تشریف لاتے ہیں شاعر اسلام جناب قاری تاج محمد شاکر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے لیے بڑی خوش نصیبی ہے کہ پسرور شہر کی اس مرکزی جامع مسجد لال مسجد میں جناب مفتی کفایت اللہ صاحب حافظ اللہ تعالی تلا گنگ چکوال کے ایک پروگرام میں ملاقات ہوئی۔ حضرت نے مجھے دعوت دی اور میں حاضر ہو گیا۔ اللہ ہم سب کی حاضری قبول فرمائے۔ مسجد دیکھ کے، رونق دیکھ کے، پروگرام دیکھ کے بڑی خوشی ہوئی ہے۔ اللہ تعالیٰ دن دگنی رات چگنی ترقی نصیب فرمائے اور اس قرآن و حدیث کے اس چشمے سے پورے علاقے کو اللہ تعالیٰ سیراب فرمائے۔ تو بڑی توجہ کے ساتھ یہ نظم کے چند اشعار میں آپ کے سامنے پیش کروں گا جو میرے لیے فرمائش ہے۔ اللہ دا قرآن سنایا اہل حدیثاں نے، اہل حدیثاں نے سنت نو سینے لایا، سنت نو سینے لایا اہل حدیثاں نے، اہل حدیثاں نے ساڈے اتے اللہ دیاں خاص مہربانیاں، جذبہ توحید اتے دتیاں قربانیاں، گلشن توحید میں کایا، گلشن توحید میں کایا اہل حدیثاں نے۔ میرے ساتھ مل کے آپ پڑھیں گے، اہل حدیثاں نے قرآن نو سینے لایا، اہل حدیثاں نے سنت نبی دے نال جس نو پیارے، جنت دا اللہ کولو او حقدار۔ سنت نبی دے نال جس نو پیارے، جنت دا اللہ کولو او حقدار۔ گھر گھر سنت نو پہنچایا، گھر گھر سنت نو پہنچایا اہل حدیثاں نے، اہل حدیثاں نے۔ اور ضابطہ حیات ایتے سنت رسول، حدیث دے خلاف ہر بات فضول۔ سونے نبی دا جان بچایا، سونے رب بدعتاں تو بچایا اہل حدیثاں نو، اہل حدیثاں نو رب دا قرآن سنایا، اللہ دا قرآن سنایا اہل حدیثاں نے، اہل حدیثاں نے۔ نماز وچ پیر نال پیر ملانے، امام پیچھے فاتحہ نو پڑھنے پڑھانے، سینے اتے پیار نال ہتھاں نو ٹکانے، رفع الیدین اتے عمل کمانے، کیتا او جو نبی فرمایا، سبحان اللہ، کیتا او جو نبی فرمایا اہل حدیثاں نے، اہل حدیثاں نے سنت نو سینے لایا اہل حدیثاں نے، اہل حدیثاں نے۔ اور عرض کیتا ہے شاہ عبدالقادر جیلانی اہل حدیث، لکھوی تے روپڑی کیلانی اہل حدیث۔ اللہ انہاں علماء کرام دیاں قبرہ جنت دے باغ بنائے۔ شاہ عبدالقادر جیلانی اہل حدیث، لکھوی تے روپڑی کیلانی اہل حدیث۔ سانو سبق توحید سکھایا، سانو سبق توحید سکھایا اہل حدیثاں نے، اہل حدیثاں نے۔ اور عام لوگوں کو پتہ نہیں لیکن میں عرض کر دینا چاہنا، حضرت بابا فرید الدین پاک پتن والے انہاں دے پوتے نے ایک فارسی زبان چ کتاب لکھی ہے، اس کتاب دا اردو زبان چ ترجمہ ہو چکا ہے۔ اس کتاب چ انہاں نے لکھے ہے کہ بابا جی نماز وچ رفع الیدین آمین نو
پیارے نبی دی سنت سمجھدے سن اور یہ تے عمل کر دے سن. او دا ترجمہ ہو چکا ہے فارسی زبان دی کتاب دے اندر. میں عرض کیتا ہے ولی پاک پتن دا فرید اہل حدیث غازی علم دین شہید اہل حدیث. ولی پاک پتن دا فرید اہل حدیث غازی علم دین شہید اہل حدیث. قرآن سنت سمجھایا قرآن سنت سمجھایا اہل حدیثاں نے اہل حدیثاں نے سنت نو سینے لایا اہل حدیثاں نے. اور وقت دی نزاکت دے پیش نظر میں آخری شعر پیش کرنا. اہل حدیث مدینے دے مرید نے اہل حدیث مدینے دے مرید نے تائیں دفن ہوئے اوتھے علامہ شہید نے. اہل حدیث مدینے دے مرید نے اللہ شہید اسلام دے درجے بلند فرمائے. اہل حدیث مدینے دے مرید نے تائیں دفن ہوئے اوتھے علامہ شہید نے. اسلام تے خون بہایا اسلام تے خون بہایا اہل حدیثاں نے. نعرہ تکبیر نعرہ تکبیر. مسلک اہل حدیث مسلک اہل حدیث علماء اہل حدیث علامہ احسان الہی ظہیر شہید مرکزی جمعیت اہل حدیث قاری تاج محمد شاکر صاحب. اور اس واسطے تے میں عرض کیتا ہے قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اچا ہے. قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اچا ہے. اسی اس دے جان بجایا اہل حدیثاں نے اہل حدیثاں نے. اور سونا مکی مدنی پیر بنایا ہے پٹکا محمد دا گل وچ پایا ہے. کتھے جاواں حضرت مفتی صاحب کتھے جاواں چھڑ کے جاواں کتھے جاواں چھڑ کے جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں. اور بہت توجہ طلب شعر ہے. سارے صحابہ مدنی دے پیروکار نے وعدے کے دوجے کونوں مدنی دے یار نے. اونا نبی تو واریاں ماواں سبحان اللہ. شان صحابہ قرآن و سنت سارے صحابہ مدنی دے پیروکار نے وعدے ایک دوجے کولوں مدنی دے یار نے. اونا نبی تو واریاں ماواں اونا نبی تو واریاں ماواں شانہ پیر دیاں بدر منیر دیاں آتینو شان سناواں شانہ پیر دیاں بدر اور حمد دا جھنڈا میرے نبی کول ہوونا او دے تھلے سارے پیغمبرہ کھلوونا. ایسا رہبر کتھوں لے آواں سبحان اللہ. پھر کہہ دو ایسا رہبر کتھوں لے آواں. اور آخری شعر بہت توجہ طلب ہے. تاج تینوں پیر دتا اللہ بے مثال ہے سارے تو اچا مائی آمینہ دا لال ہے. او دا لکھ لکھ شکر بجاواں کدا بھائی او دا لکھ لکھ شکر بجاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں آتینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں. کاروان دعوت قرآن و حدیث مرکز جمعیت
حدیث پاکستان